جنت جاوے گی سواری آپ کی، اگے اگے حضرت بلال ہونگے، اگے اگے حضرت بلال ہونگے، ہمیشہ تیرا منا دلال ہونگے، اور اسے پاس رحمت رسول ہوگی، اسے پاس رحمت رسول ہوگی، جڑے پاس فاطمہ دے لال ہونگے، جڑے پاس فاطمہ دے لال ہونگے، ہمیشہ دے آمنہ دے لال ہونگے، جڑے رہندے پڑھی دے درود یاد دے، جڑے رہندے پڑھی دے درود یاد دے، جنتاں چ مصطفیٰ دے نال ہونگے، جنتاں چ مصطفیٰ دے نال ہونگے، ہمیشہ تیرا منا دلال ہونگے، جدوں آئے پیچھے پیچھے غوثیت دال ہونگے، ہمیشہ تے آمنہ دلال ہونگے، اجمل جے آقا دا جمال ویکھ کے، سونے آقا دا جمال ویکھ کے، جمال ویکھ کے، حسرتاں چ ڈبے با جمال ہونگے، حسرتاں چ ڈبے با جمال ہونگے، ہمیشہ تے آمنہ دے لال ہونگے۔ مزید اچھی اور خوبصورت اسلامک ویڈیوز کے لیے ہماری ویڈیوز کو لائک کریں، چینل کو سبسکرائب کریں اور نوٹیفیکیشنز کے لیے بیل آئیکن کو پریس کریں۔